میرا سونیا من احبنی فقد احبنی، اللہ دے نبی فرماندے نے اے میرے سونیا اللہ جڑا بندہ حسین نال محبت کردائی اللہ تمہیں او دے نال محبت فرما، جڑا بندہ حسین دے نال بغض رکھ دے تمہیں او دے نال بغض رکھ۔ اج کہندے نے اہل بیت دے نال محبت کوئی نہیں، اہل بیت دے نال پیار کوئی نہیں۔ میں کہنا وا پاویں کوئی اہل حدیث ہے، پاویں کوئی دیوبندی ہے، پاویں کوئی اہل سنت ہے، کسے بھی جناب مکتبہ فکر دا آدمی ہے، اگر او دے دل دے اندر اہل بیت دی محبت نہیں، او دے دل دے اندر حسن تے حسین دا پیار موجود نہیں، میں کہنا وا او بندہ جناب مومن تے بڑی دور دی گل ہے، او بندہ مسلمان بھی کہلوان دا حقدار نہیں۔ رحمت اللہ وبرکاتہ۔ الحمدللہ الحمدللہ نحمدہ ونستعینہ ونستغفرہ ونعوذ باللہ من شرور انفسنا ومن سیئات اعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدًا عبده ورسوله اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد أما بعد فإن خير الحديث كتاب الله فإن خير الهدي هدي محمد صلى الله عليه وسلم إن شر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار اللهم رب اشرح لي صدري ويسر لي أمري
واحلل عقدۃ من لسانی یفقہوا قولی رب زدنی علما رب زدنی علما سبحانک لا علم لنا الا ما علمتنا انک انت العلیم الحکیم اللہم رب اشرح لی صدری ویسر لی امری واحلل عقدۃ من لسانی یفقہوا قولی رب زدنی علما رب زدنی علما اعوذ باللہ السمیع العلیم من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم ان اللہ اصطفى آدم ونوح وآل ابراہیم وآل ابراہیم وآل عمران علی العالمین پھلاں دیاں ہندیاں نے کئی قسماں کئی کلر تے کئی ڈیزائن پھلاں دیاں ہندیاں نے کئی قسماں کئی کلر تے کئی ڈیزائن انہاں دی رنگت نو تک تک گے پئی ہندی دنیا فینے پر دو پھل جگ دے ہیں انج دے پر دو پھل جگ دے ہیں انج دے جو دوویں نبی دا چینے ایک پھل دا نام بیگم کوٹ والیو ایک پھل دا نام حسن یارو دوجے پھل دا نام حسین اچھی سبحان اللہ کیا کرو اگلے دن ایک بندہ کہندا ویڈیو جو تہاڈی قرآن پڑھ دے ہو روک دے ہو تے سبحان اللہ دی پچھو آواز کوئی نہیں آندی تے نہ خرچہ ہوندا تے نہ پرچہ ہوندا اچھی آواز نال کیا کرو سبحان اللہ آمینہ دے لال علیہ السلام دے دو پھول نے دنیا دے اتے ایک دا نام حسن تے ایک دا نام حسین ہے تساں احباب دے سامنے جتنی بھی اس اللہ دی تعریف کی تھی جائے کم میں انگنت لا تعداد بے حد و حساب درود و سلام امام الانبیاء حبیب خدا نیر بطہا زینت کعبہ جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات پاک واسطے تساں احباب دے سامنے میں جڑی آیت مبارکہ تلاوت کی تھی اس دا تعلق اللہ دے قرآن دے تیسرے سپارے دے نال سورت آل عمران ہے فرمایا ان اللہ اصطفى آدم و نوحا و آل عمران علی العالمین و آل ابراہیم و آل عمران علی العالمین کہ رب العالمین نے فرمایا کہ آل عمران
آل ابراہیم تے آدم علیہ السلام دی آل کہ جڑے حسن تے حسین نے یہ نبی ابراہیم علیہ السلام دی آل دے اندروں نے. تسی کہو گے وہ کس طرح نے؟ کیونکہ جدو نبی ابراہیم علیہ السلام نے اللہ کو دعاواں کیتیاں کہ اللہ مینوں پتر اسماعیل عطا کر دے، میری بیوی بھی بانج ہو گئی ہے، میں بھی لاچار ہو گیا ہاں. جبریل خوشخبری پتر اسماعیل دی لے کے آیا ہے. جبریل اللہ پتر کیویں دوے گا؟ فرمایا خلیل پتہ تے منوں بھی نہیں، دین والا جانے انہیں کس طرح دینا ہے. اللہ نے پتر اسماعیل دیتا ہے تے نال امتحان آ گیا ہے. مختصر حمد و ثنا تو بعد میں اپنی بات دا آغاز کراں گا. کامل استغراق دے نال مکمل توجہ دے نال گفتگو نو سماعت فرماؤ کہ نبی اسماعیل دنیا تے آئے تے نال امتحان آ گیا. تے جدو امتحان ہے نبی ابراہیم نے اللہ دا حکم پورا کیتا ہے. فرمایا اللہ میں حکم تیرا پورا کر دیتا ہے. تے فرمایا اسماعیل تیری اینی تابعداری ہے مینوں رب نو اینی پسند آئی ہے کہ جڑی نبوت دی لڑی بنی اسرائیل چو چک کے میں اسماعیل تیری لڑی دے اندر لے آ کے نبوت دا دروازہ بند کر دیتا ہے. قیامت آ سکتی ہے، نواں نبی آ سکتا نہیں آ سکتا. اس واسطے ابراہیم علیہ السلام دے پتر نبی اسماعیل نے تے اسماعیل علیہ السلام دی لڑی دے اندروں آمینہ دے لال نے تے آمینہ دی لال دی لڑی دے اندروں حسن تے حسین نے رضی اللہ تعالی عنہما. وہ دو پھول نے نبی پاک دے جنہ دا میں تذکرہ کرنا چاہنا وا کہ اہل بیت نے ساڑی جند ساڑی جان نے جڑے بندے دے دل دے اندر ساڑے ہاں بڑا محاورہ مشہور ہے اہل سنت تے اہل حدیث جڑے نے نا اے اہل بیت دی حسن حسین دی عظمت تے شان بیان نہیں کر دے. میں کیا غلط فہمیاں دور کر دے جنی ایک کر دے نے قرآن تے حدیث دے اندروں نہ ودان دے نے نہ کٹان دے نے اینی کائنات دے اندر کاری کوئی نہیں سکتا. تے آج میں اللہ دے قرآن دے اندروں پیغمبر دے فرمان دے اندروں کہ آمینہ دے لال علیہ السلام دے دو پھلان دا تذکرہ کرنا ہے. میں اللہ کو دعا کرنا کہ منو اللہ حق سچ بیان کرن دی توفیق عطا فرمائے. میرے اور تساں دے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم تے اللہ پاک نے اپنا سونا قرآن نازل کر دیتا ہے. اللہ فرماندے نے ان اللہ اصطفیٰ آدم ان اللہ اصطفیٰ آدم ونوحا وآل ابراہیم وآل عمران علی العالمین ذریتم بعضها من بعض واللہ سمیع علیم. کتے میرا اللہ انجلال کر رہا ہے انما یرید اللہ لیذہب عنکم الرجس اہل البیت ویطہرکم تطہیرا. رب العالمین نے قرآن نازل فرمایا کتے آل جناب نوح کتے آل عمران کتے رب العالمین نے آل ابراہیم دا تذکرہ کیتا ہے. آل ابراہیم دے اندروں جد امجد لڑی دے اندروں سیدنا جناب محمد الرسول اللہ صلی اللہ
علیہ وسلم نے میرے پیغمبر دے دو نواسے نے، ایک دا نام حسن ہے، ایک دا نام حسین ہے۔ آ میں تیرے اج پلیکھے دور کر دیاں، تیریاں میں غلط فہمیاں دور کر دیاں۔ آمینہ دے لال علیہ السلام نے حسن دا نام ہی پیغمبر نے آپ رکھیا ہے، حسین دا نام ہی عبداللہ دے در یتیم نے آپ رکھیا ہے۔ میں کیا حسن کڈے قسمتاں والے ہو، کڈے بختاں والے ہو کہ جنہ دا نانا بھی امام الانبیاء ہے، جنہ دا نانا بھی جناب ساری کائنات دا رحمت للعالمین ہے۔ میرے پیغمبر منبر تے چڑھ کے خطبہ ارشاد فرما رہے نے، آقا علیہ السلام دی لخت جگر سیدہ فاطمہ الزہرا سب کہہ دیو رضی اللہ تعالی عنہا۔ میرے پیغمبر دی بیٹی فاطمہ نے اپنے دوویں لخت جگرانو تیار کیتا ہے، سرخ رنگ دے جبے پہنائے نے۔ اج تیرے بھی چھوٹے جے بچے نے، تو کدی انہاں نو جمعے واسطے نال لے کے نہیں آوندا، اگر آ بھی جان تے جناب مسیح دے بابے ٹکن نہیں دیندے۔ میں رب کولوں دعا کرنا اللہ انہاں نو بھی ہدایت نصیب فرما دے۔ آمینہ دے لال علیہ السلام دے اے دو نواسے نے تے جناب سرخ رنگ دے جبے پائے نے۔ انج پیغمبر علیہ السلام خطبہ ارشاد فرمانے رے، انج جناب مسجد نبی کھچا کھچ صحابہ دے نال پریے، انج حسین آندے نے کدی جبا ایک پیر دے اندر جناب پھس دے تے ڈگ پیندے نے، کدی دوسرے دا پھس دے تے ڈگ پیندے نے۔ میری کالی کملی والی سرکار دے صحابہ ابو بکر بھی دے اندر بیٹھے نے، پیارے عمر فاروق بھی بیٹھے نے، عثمان بھی بیٹھے نے، تے انہاں دو پھلاں دے باپ سیدنا علی المرتضیٰ رضی اللہ تعالی عنہم بھی موجود نے۔ لیکن میرے پیغمبر دی محبت نے ٹھار مارے آئے، میرے پیغمبر نے خطبہ جمعہ دا چھڑ دیتا ہے تے آمینہ دے لال نے جا کے اپنے دو نواسیاں نو ایک نو ادھر چکیا تے دوسرے نو ادھر چکیا لیا کے جناب منبر دے کول بٹھا دیتا ہے۔ آمینہ دے لال علیہ السلام نے انما اموالکم و اولادکم فتنہ فرمایا، اللہ کوئی شک نہیں، مال تے اولاد اللہ دی طرفوں ایک آزمائش ہے، اے فتنہ ہے کہ منو نواسیاں دی محبت غالب آ گئی ہے۔ انہاں پیار حسن و حسین دے نال کتے کالی کملی والی سرکار دی نبوت والی زبان حرکت اندر آئی۔ میرے آقا فرماندے نے من احبہما فقد احبنی من ابغضہما فقد ابغضنی۔ اللہ سونیا جڑا انہاں دو پھلاں نال پیار کرے، اللہ تمہیں انہاں نال پیار کر۔ اے میرے اللہ جڑا انہاں دے نال بغض رکھ دے مالکا تمہیں انہاں دے نال بغض رکھ۔ میں قربان جاواں کتنی عظمت والے حسن تے حسین نے، انہاں بدبختاں نے پیارے حسین نال کی سلوک کیتا ہے۔ میں اگے جا کے تھوڑی جی جھلک پیش کراں گا۔ آمینہ دے لال علیہ السلام دا اپنے نواسیاں دے نال اپنے پھلاں دے نال کنا پیار ہے۔ میرے آقا اپنے صحابہ دے نال باہر نکلے نے، انج ایک دعوت تے جا رہے نے تے پیارے حسن بچیاں دے نال پہ کھیڈ دے نے۔
میرے آقا نے ویکھیا ہے کہ حسین بچیاں دے نال کھیڈ رہا ہے. میرے آقا انج بہ گئے نے اپنی باواں نو انج پھلا لیا ہے. بچے نے ویکھیا ہے میرے نانا ابو آ گئے نے. حسین نے انج جناب اچھلنا کودنا شروع کر دیتا ہے. نبی پاک نے حسین نو پکڑیا ہے, ایک ہاتھ انج ٹھوڈی تے رکھیا ہے, دوجا ہاتھ انج سر تے رکھ کے میرے آقا فرماندے نے الحسین منی وانا من الحسین. اے دنیا دے او لوگو میں حسین وچوں تے حسین میرے وچوں. اللہ اکبر اللہ اکبر. سونیا گل سمجھ اندر نہیں آئی. فرمایا جڑا بندہ انہاں دے نال محبت کردا ہے, جڑا میرے نال محبت کردا ہے او حسن و حسین نال بھی محبت کرے. جڑا کالی کملی والی سرکار دے نال پیار کردا ہے او انہاں دو پھلاں دے نال بھی پیار کرے. اللہ اکبر اللہ اکبر. حسن تے حسین کون دو پھل نے, جنتی جواناں دے سردار حسن تے حسین نے, جنتی نوجواناں دے سردار حسن تے حسین نے. مدرسہ نبوت دے پہلے شیخ الحدیث نے سیدنا ابو ہریرہ سب کہہ دیو رضی اللہ تعالی. تے کئی کہندے نے میں تھوڑا جا مسئلہ واضح کر دیں کہ ابو ہریرہ رضی اللہ تعالی غیر فقیہ ہے. ابو ہریرہ غیر فقیہ ہے, کوفے دی مسجد ہے. تے ایک بندے نے سیدنا ابو ہریرہ دی گستاخی کی تھی, کہنے لگا ابو ہریرہ غیر فقیہ ہے. مسجد دے اندروں انج کے سپ نکلے ہیں تے اس بندے دے مگر لگ گیا. تے جڑے دوسرے نے نا کوفے والے وہ دے مگر لگے, کہنے لگے توب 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 توبہ کر توبہ کر. اس بندے نے توبہ کی تھی, وہ جڑا سپ ازدہا وہ غائب ہو گیا. یہ بڑی بڑی دلیل ہے. جڑے اج دے بڑے نام نہار مسلمان بھی کہندے نے کہ ابو ہریرہ رضی اللہ تعالی غیر فقیہ نے. تے کون ابو ہریرہ ہے؟ فرمایا پیغمبر نے ابو ہریرہ گھر نہیں جاندا. سونیا مینوں خدشہ ہے جے میں گھر ٹر گیا تسی کوئی حدیث بیان کر دیتی تے ابو ہریرہ دی رہ نہ جاوے. اے ابو ہریرہ اے رضی اللہ تعالی مدرسہ نبوت دے پہلے شیخ الحدیث نے سیدنا ابو ہریرہ رضی اللہ تعالی عنہ. میرے پیغمبر دے صحابی نے سیدنا ابو ہریرہ میرے آقا علیہ السلام دے نال سفر تے نے. تے آقا علیہ السلام انج جا رہے نے تے انج جناب جی فاطمہ دے گھر دے کولوں گزر ہویا, سیدنا علی المرتضیٰ دے گھر دے کولوں گزر ہویا. آقا علیہ السلام کہن لگے مینوں حسن دے رون دیاں آواز آ رہی نے, مینوں حسین دے رون دیاں آوازاں آ رہی نے. میرے آقا نے پوچھیا اے میری فاطمہ بیٹی, اے میری لخت جگر, مینوں اے تے دسنا بچے کیوں رو رہے نے, اے مینوں اے تے دسنا. وقت دا وزیر اعظم ہوئے او دے گھر دے اندر جناب راشن ختم نہیں ہوندا. وقت دا لیڈر ہوئے او دے گھر دے اندر راشن ختم نہیں ہوندا. اج دا بھی وزیر اعظم ہے, اج دا بھی لیڈر ہے جدے دور دے اندر غریب آدمی کئی جناب بھوک دی وجہ دے نال اپنے مال کے حقیقی نو جا ملدے نے. اوے فکر کر اپنی آخرت دی فکر کر, ایک ویلا آئے گا مالک الموت آ جائے گا, قبر دی نیر کوٹڑی دے اندر چلا جائے گا. میرا رب تیرے کولو ایک ایک پائی دا حساب لوے گا. کی کرے گا؟ آج رشوتاں لے کے امیران دا ساتھ دینا ہے, غریب دا چھڑ دینا ہے. اے بھی ایک لیڈر ہے جڑا کل کائنات دے لئی رحمت للعالمین بن کے آیا ہے. میرے آقا نے حسن تے حسین دے رون دیاں آوازاں سنی
گئی نے آقا فرماندے نے پیاری فاطمہ کی وجہ حسین کیوں رو رہا ہے حسن دے رون دیاں کیوں آوازاں آ رہی نے میری اماں جی فاطمہ رضی اللہ تعالی عنہا فرماندیاں نے اے میرے ابو جی اج گھر دے اندر پانی موجود نہیں حسین پیاسی وجہ تو رو رہے نے ابو جی گھر دے اندر پانی موجود نہیں حسن پیاسی وجہ تو رو رہا ہے میرے آقا کو رہا نہ گیا میرے آقا فرماندے نے اے میری لخت جگر منو حسن نو پکڑایا جائے میری سرکار نے انج حسن نو چکے ہے اپنے ہتھاں تے پایا کالی کملی والی سرکار نے اپنی نبوت والی زبان باہر نکالی ہے میرے آقا نے حسن دے منہ دے اندر اپنی زبان نو داخل کر دیتا ہے حسین نو جناب حسن دے منہ دے اندر پیغمبر دی زبان ہے تے حسن اپنے نانا جان دی زبان نو چوس رہے نے جدو پیاس ختم ہو گئی ہے جناب حسن رضی اللہ تعالیٰ نے کھیلنا شروع کر دیتا آقا فرماندے نے اے میری پیاری بیٹی اینو پکڑ لے منو حسین نو پکڑا دیتا جاوے کالی کملی والی سرکار نے اینڈ حسین نو چکے ہے تے پیغمبر نے حسین دے منہ دے اندر بھی زبان پائی ہے حسین نے بھی زبان نو چوسنا شروع کر دیتا ہے دعا دی پیاس ختم ہو گئی ہے میرے آقا نے اپنی لخت جگر نو دے دیتا ہے اوے کائنات دے لوگو میں دسنا کی چاہنا وا کہ جڑا نبی اپنے نواسیاں دی جناب بھوک تے پیاس برداشت نہیں کر سکدا وہ اپنے نواسیاں دا کربلا دے میدان دے اندر قتل عام کیویں برداشت کر سکدا ہے اللہ اکبر کالی کملی والی سرکار نے حسن دے نال اینی محبت کیتی ہے حسین دے نال اینی محبت کیتی ہے اللہ اکبر تائیں دے صاحب دل بڑی پیاری گل کر گیا ہے اسی حدیث دا ترجمہ ہونٹ میرے آقا دے تے چہرہ اے حسین دار ہونٹ میرے آقا دے تے چہرہ اے حسن دار نانے نال پیار بڑا نانے نال پیار بڑا گہرا اے حسین دار ہونٹ میرے آقا دے تے چہرہ اے حسین دار امی جی دی فاطمہ امی جی دی فاطمہ تے بابا جی دا علی ہاشمی خاندان شان اچھ ملیے اچھائے خاندان اچھا ڈیرائے حسین دا ہونٹ میرے آقا دے تے چہرہ اے حسین دار میری سرکار لوگو میرے دل دی روح لوگو میرے دل میری روح میرا چینے الحسین منی وآنا من الحسین پیغمبر علیہ السلام فرما رہے نے اللہ میرا دل میری روح میرا چین الحسین منی وانا من الحسین بچپن میں کنا سنہرائے حسین دا ہونٹ میرے آقا دے تے چہرہ اے حسین دا آقا علیہ السلام دا پیارے حسن تے حسین دے نال کنا پیارے تسی بھی بیٹھے
بیٹھے ہو دوتریاں پوتریاں والے بھی بیٹھے ہو ایمان نال دسو جڑی اپنی اولاد دی اولاد ہووے او دے نال محبت کس قدر زیادہ ہویا کر دیے اپنی اولاد نو چھڑک بھی لینا اپنی اولاد نو ڈانٹ بھی لینا پر پوتریاں دی جناب چھڑک برداشت نہیں کردا اپنے نواسیاں دی چھڑک برداشت نہیں کردا جی یہ میری بیٹی دا بیٹا ہے اے میرے پتر دی بیٹی ہے اے میرا پوترا ہے کنی محبت کننا پیارے میرے آقا نو بھی حسن تے حسین دے نال پیارے آقا فرماندے نے اے اللہ سونیا میں بھی انہاں نال پیار کرنا تو بھی انہاں دے نال پیار کر اللہ نو کہہ رہے نے اللہ دے نبی کہ اللہ سونیا میں حسن تے حسین دے نال پیار کرنا وا اللہ سونیا تمہیں انہاں دوہاں دے نال پیار کر میں قربان جاواں کون جنتی دو پھل نے سیدنا ابو ہریرہ سب کہہ دیو رضی اللہ تعالیٰ آمینہ دے لال علیہ السلام دے صحابی سیدنا ابو ہریرہ نے ایک عورت ایک مرد دا جنازہ پڑھایا ہے مرد عورت دا جنازہ پڑھا کے نا تے سیدنا ابو ہریرہ جی نکلے نے نا تے حضرت حسین نے بھی جنازہ پڑھیا جنازے دے اندر شریک سن تے حضرت حسین نے ایک جگہ تے بہ گئے تھک گئے ادو کیڑیاں کوئی ایڈیاں سواریاں سن اونٹ یا کھچر دیاں سواریاں سن ہوں تے ساڈے کول ماشاءاللہ سواریاں موجود نے تے حضرت حسین بیٹھے نے رضی اللہ تعالیٰ تے حضرت ابو ہریرہ آئے نے تے انج اپنی چادر دا نا کپڑا پاڑیا ہے کپڑا پاڑ کے تے حضرت حسین دے پیراں تو مٹی صاف کرن لگ پے نے مجمع الزوائد دی رواج سنا رہے ہیں توانوں صحیح حدیث ہے تے پیراں تو مٹی صاف کر رہے نے سیدنا ابو ہریرہ رضی اللہ تعالیٰ کہنے لگے حسین اگر اس قوم نو تیری قدر دا پتہ لگ جائے نا تے تینو سارے کندیاں تے چکی پھرن کیونکہ سانو تے پتہ ہے نبوت والی زبان نے فرما دیتا ہے کہ الحسین منی وانا من الحسین حسین میرے وچوں تے میں حسین دے وچوں ایک دن سیدنا ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ تے نال پیارے عمر رضی اللہ تعالیٰ انج دوویں یار باہر نکلے نے آمینہ دلال نے ایک سیڈ تے حسن نو چکیا ہے ایک سیڈ تے حسین نو چکیا ہے تے پیارے عمر فرماندے نے حسین یار سواری تے بڑی با کمال ہے حسین سواری تے بڑی خوبصورت ہے میرے آقا فرماندے نے اوے ابو ہریرہ اوے ابو بکر تے عمر سن لو اگر سواری ٹھیک ہے اگر سواری بڑی با کمال ہے تے جڑے سوار بیٹھے نے وہ بھی بڑے با کمال نے تے میرے آقا بیٹھے نے سیدنا ام سلمہ رضی اللہ تعالیٰ دے گھر دے اندر بیٹھے نے پیارے حسین رضی اللہ تعالیٰ ام جی سلمہ رضی اللہ تعالیٰ کول بیٹھے نے پیارے حسن نے رونا شروع کر دیتا ہے ماں جی ام سلمہ نے چپ کرائے پیارا حسین روئی جا رہا ہے ماں جی ام سلمہ رضی اللہ تعالیٰ نے چھڑ دیتا ہے اے روندے روندے اللہ دے نبی دے کول چلے گئے نے آقا علیہ السلام نے انج حسین نو سینے دے نال لایا رضی اللہ تعالیٰ عنہ کنا پیار نانے نو اپنے نواسے دے نال میری سرکار نے سینے دے نال لایا تے پاک بازاں دے امام جبریل میرے پیغمبر دے کول نے فرمایا سونیا تانوں حسین دے نال بڑا ہی پیار ہے فرمایا جبریل منو اے پتر میرے دے نال بڑا ہی پیار ہے منو اے دے نال بڑی محبت ہے منو اے دے نال بڑا پیار تے بڑی محبت ہے فرمایا اللہ دے نبی جی ایک ویلا آئے گا اے جناب قوم والے فرات دے کنارے تے پیارے حسین نو شہید کر دین گے
میرے آقا رون لگ پے میری سرکار دی داڑھی ہنجواں دے نال بھج جاندی ہے فرمایا سونیا اگر تسی اجازتاں دے دیو تے میں تانوں اس میدان دی کربلا دے میدان دی مٹی لیا کے دکھا دیاں جامع ترمذی دی روایت سنا رہا ہاں حدیث ضعیف ہوے میں ذمہ دار ہاں میرے آقا علیہ الصلوۃ والسلام دے جناب اے جڑا جبریل ہے میرے آقا نو فرماندے نے اللہ دے نبی جی تہاڈا آرڈر ہووے تے میں کربلا دی مٹی لے کے آواں جبریل جا کے کربلا دی مٹی لے کے آئے نے میری سرکار نے انج کربلا دی مٹی نو ویکھیا تے سنگیا میرے آقا فرماندے نے ایتھے میرے حسین نو شہید کر دیتا جائے گا ایتھے میرے حسین نو شہید کر دیتا جائے گا پیغمبر دے دنیا دے جان تو بعد تقریباً 50 سال بعد واقعہ کربلا پیش آیا ہے کیونکہ جدو نبی پاک دنیا تو گئے نے آقا علیہ الصلوۃ والسلام دے نواسے حسین دی عمر 7 سال سی 57 یا 58 سال دی عمر دے اندر سیدنا حسین رضی اللہ تعالیٰ اپنے مال کے حقیقی نو جا مل دینے کون حسن تے کون حسین میرے آقا علیہ الصلوۃ والسلام دے صحابی سیدنا حذیفہ رضی اللہ تعالیٰ گھر دے اندر بیٹھے نے تے ماں کہن لگی پتر حذیفہ کدی پیغمبر دے کول بھی بیٹھا ہے نماز ہی پڑھ کے آ جانا ہے تے ساڈیاں نوں تے بڑی کالی آندے نے قاری جی کوئی نماز 10-11 منٹ دی پڑھاندے ہو یہ کوئی 7-8 منٹ دی نہیں ہو سکتی کوئی جلدی کرو ہاں کوئی شارٹ کاٹ کام لب جائے سانو جنت جان والا تے ادھر سیدنا حذیفہ دی ماں کی کہہ رہی ہے حذیفہ کدی نبی پاک دے کول بھی بیٹھا ہے فرمایا ماں جی بیٹھا تے نہیں لیکن آج بواں گا جا کے ناراض نہ ہو فرمایا اللہ دے نبی کول بہیں تے میرے لئی تے اپنے لئی دعائی مغفرت دی کروا لیں سیدنا حذیفہ آئے مغرب دی نماز دا ٹائم ہے کالی کملی والی سرکار دے نال پیغمبر نے جماعت مغرب دی کروائی ہے صحابہ نے مگر نماز مغرب ادا کیتی ہے مغرب تو بعد نماز پڑھی ہے آمینہ دے لال بھی نفل پڑھن لگ پے سیدنا حذیفہ بیان کر دینے میں بھی نفل پڑھی جا رہا ہوں پڑھ دیاں حتیٰ کہ عشاء دا وقت ہو گیا ہے آمینہ دے لال نے عشاء دی نماز پڑھائیے اس بعد پیغمبر باہر نکل گئے نے آمینہ دے لال باہر نکلے نے تے اللہ دے نبی دے مغری میں بھی پیغمبر دے نال آقا علیہ الصلوۃ والسلام فرماندے نے اوے کون مگر پیغمبر علیہ السلام انج ایک بندے نو ملے نے او دے نال واوا دیر اللہ دے نبی نے گلاں باتاں کیتیاں نے آقا علیہ الصلوۃ والسلام نے فرمایا این جگے گئے نے تے آقا فرماندے نے پیچھے کون ہے سیدنا حذیفہ فرماندے نے میں وہاں اوے میں تینوں دسنا اے وا تو کہنا نبی میں غیب جاندا پیغمبر نو اے نہیں پتا میرے پیچھے کی ہے اگر پیغمبر نو پتا سی پھر پیغمبر نے پوچھیا کیوں کہ کون ہے آمینہ دے لال نے پوچھیا فرمایا کون ہے میرے مگر تے سیدنا حذیفہ کہن لگے اللہ دے نبی میں ہاں فرمایا حذیفہ خیر ہی ہے اللہ تینوں تے تیری ماں نو معاف کر دے اللہ تینوں تے تیری ماں نو معاف کر دے سیدنا حذیفہ فرمان لگے لو میری جڑی دعا ہے نا وہ پوری ہو گئی ہے کہ ماں نے کیا سی دعا نبی پاک کو کروانی ہے فرمایا حذیفہ پتہ ہی جڑا پہلا میرے کول بندہ کھلو کے گلاں کردا رہیا حذیفہ پتہ یہ بندہ کون سی تے سیدنا حذیفہ رضی اللہ تعالیٰ بیان کر دینے اللہ دے نبی جی منو نہیں پتا یہ بندہ کون ہے فرمایا میرے حذیفہ یہ بندہ کدی جناب آسمان تو تھلے دنیا دے اتے نہیں آیا اللہ دے نبی جی کیڑا بندہ ہے
اے بندہ جڑا اے بندہ نہیں اے فرشتہ ہے، آسمان تو کدی دنیا تے تھلے نہیں آیا، پہلی باری دنیا تے آیا ہے، زمین تے آیا ہے، تے آیا کس واسطے وے؟ اللہ کولوں اجازت لے کے آیا ہے، اے میرے مالکا اگر تو مینوں اجازت دے دے تے میں تیرے آخر الزمان پیغمبر نو مل کے آواں، میں تیرے پیغمبر نو تے مل کے آواں، نالے تیرے پیغمبر نو سلام کر کے آواں۔ اللہ فرماندے نے اچھا تو آخری پیغمبر نو ملن جائیں گا تے لے او دے واسطے ایک خوشخبری بھی لے جا۔ کی لے جا؟ خوشخبری۔ خوشخبری کی ہے؟ آمینہ دلال علیہ السلام نو آگے سلام کیتی ہے، آگے سلام کرن تو بعد میرے آقا علیہ السلام نو کہن لگا، صحیح جناب تانو جامع ترمذی دی روایت سنا رہا ہوں، الحسن والحسین سید من شباب الجنہ۔ اوے پیغمبر جی اللہ تعالیٰ نے تواڈے واسطے خوشخبری دیتی ہے، کیڑی خوشخبری لے کے آیا ہے؟ خوشخبری اے وے کہ جڑی تواڈی بیٹی فاطمہ ہے اے جنت جمعے دیاں بابرکت گھڑیاں نے تے میرا دل کردا ہے اللہ دے نوری ملائکہ بھی تشریف فرمان ہے تے ذرا تسی اچھی آمین کہہ دیو، دعا میں فقیر کر دینا کہ اللہ سانو بھی بغیر حساب تو جنت الفردوس عطا کر دے، اچھی کہہ دیو آمین۔ اللہ سانو ساریانو بغیر حساب تو جنت دا داخلہ نصیب فرمائے تے آمین۔ آندے لال علیہ السلام نو یہ جنت دی خوش خبری دیتی ہے کہ ماں دی فاطمہ جنتی عورتاں دی سردار ہے، پیارا حسن تے حسین جنتی نوجواناں دا سردار ہے۔ اللہ اکبر اللہ اکبر حق اللہ۔ میرے آمینہ دے لال علیہ السلام دے صحابی سیدنا عبداللہ بن عمر سب کہہ دیو رضی اللہ تعالی عنہما، پیارے عمر دا دورہ خلافت تے پیغمبر علیہ السلام دے دوسرے خلیفات المومنین نے پیارے عمر رضی اللہ تعالی عنہ جدو جناب آمینہ دلال علیہ السلام دے صحابی نے بدری صحابہ دا وظیفہ 5000 درم لوایا۔ کنا لایا؟ 5000 درم کو یاد بھی کر کے جایا کرو، بولو کنا؟ 5000 درم کنا دا؟ بدری صحابہ دا حضرت عمر نے اپنے دور دے اندر لایا ہے تے حسن تے حسین دا بھی کنا وظیفہ 5000 کنا 5000 درم تے ادھر پتر عبداللہ تے کہنے لگا ابا جی 5000 روپیہ وظیفہ حسن تا تے حسین دا بھی؟ فرمایا اللہ میرے پتر عبداللہ اے بدری صحابہ نے انہاں دا 5000 ہے۔ فرمایا حسن تے حسین تے بدری صحابہ نہیں نہ میں بدری ہاں تے انہاں دا 5000 کیوں تے میرا 3000 درم کیوں ہے؟ واہ قربان جاواں عمر تیری فہم و فراست تو بھی جگ وار دیاں تے حق ادا نہیں ہوندا۔ فرمایا عبداللہ حسین تے حسن دے نانے ورگا تیرا نانا نہیں، نہ حسن تے حسین ورگی تیری ماں ہے، نہ حسن تے حسین ورگا تیرا باپ ہے، نہ حسن تے حسین ورگی تیری نانی ہے۔ عبداللہ حسن تے حسین ورگی ماں تو مینوں لیا دے، باپ حسن تے حسین ورگا تیرا ہوئے، باپ جناب حسن تے حسین ورگا نانا تیرا ہوئے، حسن تے حسین ورگی نانی تیری ہوئے تے میں تینوں بھی 5000 وظیفہ دے دیاں گا۔ اوے عبداللہ تینوں نہیں پتا اے تے کرانا ہی بڑا آلہ ہے۔ اللہ اکبر اللہ اکبر۔ انہاں تے نبی پاک نے چک چک کے سینے نال لایا، پیغمبر نے انہاں چومیا ہے۔ آمینہ دے لال علیہ السلام میرے آقا علیہ السلام دے پھول دور سیدنا حسن تے حسین نے صحابی بیان کر دے نے پیغمبر دا جڑا تاڑے اتلا
او دا حصہ پیارے حسن دے نال ملدا ہے تے جڑا تھلے دا لتاں دا حصہ ہے او حسین دے نال ملدا ہے ایویں تے نہیں کالی کملی والی سرکار نے گیا اوے میں کیا رب نے حدیث دی تفسیر کر دیتی ہے الحسین منی وانا من الحسین میں حسین وچوں تے حسین میرے وچوں میں قربان جاواں جدو جناب پیغمبر علیہ السلام دے صحابہ نے حسن دے نال انی محبت کیتی ہے پیغمبر علیہ السلام دے صحابہ نے اتنا پیار کیتا ہے آمینہ دے لال علیہ السلام نے پیارے حسن تے حسین نو چم چم کے سینے دے نال لایا حسن تے حسین نو جناب اپنی زبان میں چسائیے آمینہ دے لال علیہ السلام کون پیارا حسن تے کون حسین سیدنا ابو ہریرہ سب کہہ دیو رضی اللہ تعالیٰ آقا فرماندے نے اللہ سونیا من احبنی فقد احبنی اللہ دے نبی فرماندے نے اے میرے سونیا اللہ جڑا بندہ حسین نال محبت کر دائی اللہ تمہیں او دے نال محبت فرما جڑا بندہ حسین دے نال بغض رکھ دے تمہیں او دے نال بغض رکھ اج کہندے نے اہل بیت دے نال محبت کوئی نہیں اہل بیت دے نال پیار کوئی نہیں میں کہنا وا پاویں کوئی اہل حدیث ہے پاویں کوئی دیوبندی ہے پاویں کوئی اہل سنت ہے کسی بھی جناب مکتبہ فکر دا آدمی ہے اگر او دے دل دے اندر اہل بیت دی محبت نہیں او دے دل دے اندر حسن تے حسین دا پیار موجود نہیں میں کہنا وا او بندہ جناب مومن تے بڑی دور دی گل ہے وہ بندہ مسلمان بھی کہلوان دا حقدار نہیں جڑے بندے دے دل دے اندر اہل بیت دا پیار نہیں اللہ دی قسم اہل بیت ساڈی جند تے جان نے سانو اپنی جان تو بھی پیارے نے حسن تے حسین سانو اپنی جان تو بھی پیارے نے اہل بیت میرے آقا بیٹھے نے تے آمینہ دے لال علیہ السلام نے انج جناب حسن آئے نے تے انج اپنی چادر دے اندر لے لے آئے حسین آئے نے اپنی چادر دے اندر لے لیا پیاری فاطمہ آئیاں نے تے پیغمبر نے اپنی چادر دے اندر لے لیا تے آقا نے عید کی پڑھی ہے انما یرید اللہ لیذہب عنکم الرجس اہل البیت ویطہرکم تطہیرا آمینہ دلال علیہ السلام نے آیت پڑھی ہے تے سیدنا ام سلمہ سب کہہ دیو رضی اللہ تعالی عنہا بھی تشریف فرمانے فرمایا اللہ جاندا ہے کہ میں اہل بیت نو نجاست تو پاک کر دیاں اہل بیت نو بالکل پاک کر دیاں میں امج جناب پیغمبر نے حسن و حسین نو تے ماں دی فاطمہ نو نال لیا سیدنا علی المرتضی پیغمبر دے پیچھے کھڑے نے اماں جی ام سلمہ پوچھ دیاں نے سونے امی بوبا کیا اسی اہل بیت دے اندر شامل نہیں فرمایا ام سلمہ تمی اہل بیت دے اندر شامل ہے کتے قرآن نے ساڑھے کہندے نے اہل بیت صرف 4 نے حسن تے حسین علی تے فاطمہ تے آمینہ دے لال میں کہنا اہل بیت دے نہیں جے پیغمبر دیاں بیویاں اہل بیت دے اندر شامل نہیں پھر اہل بیت دے اندر شامل کیے جے پیغمبر دیاں بیویاں اہل بیت دے اندر نہیں پھر اہل بیت دے اندر کیے قرآن نے تے ایک عورت نو اہل بیت کیا ہے ایک عورت نو بھی اہل بیت کیا ہے قرآن نے
آمینہ دے لال علیہ السلام کنا پیارے حسن دے نال تے پیغمبر دا کنا پیارے حسین دے نال آمینہ دے لال علیہ السلام اپنے جناب نواسیاں دے نال انی محبت کر دے نے اتنا پیار کر دے نے انہاں نواسیاں دے نال تے تائیں تے میں محبت دے نال کیا کرنا وہاں حسن ابن علی سونا نبی دا جو لالے حسن ابن علی سونا نبی دا جو لالے انہوں شان دیتا بڑائی کمالے حسن ابن علی سونا آمینہ دا جو لالے رب انہوں شان دیتا بڑائی کمالے رب انہوں شان دیتا بڑائی کمالے آپ سرکار انہوں موڑیاں تے چام دے میں کیا حسن تیرے نصیبے دا کیا کہنا جناب اے او نبی جرا ہجرت دی جناب انج پہاڑی صفا دی تے چڑھ دے تے پیر تے برم پہ جاندے نے فرمایا صدیق پیر سوج گئے نے اوتھے پیغمبر دی جناب جڑی سواری ہے او صدیق ہے میں کیا حسن تے حسین تیرے نصیبے دا کیا کہنا تینو سواری بھی ملی ہے تے امام الانبیاء دے کندے ملے نے کڈی عظمت والے حسن تے حسین نے پیارے حسن تے حسین تو آج حسن دے نال بڑی محبت دے دعوے کرنا ہے حسین دے نال بڑی محبت دے دعوے کرنا ہے میں حسینیاں پیارے حسن نے پیارے حسین نے 10 محرم دا اپنی زندگی دے اندر ایک دن بھی روزہ نہیں چھڑیا تے تو چنگا حسینی ہے جن نے آج تک رکھے آئی کوئی نہیں انجی ہے کہ نہیں بول دے نہیں حسین نال محبت دے پھر ہی ہے نا جے حسین دے گلنا تے عمل کرانگے فتح بھی اونی تے عمل پھر ہی ہوئے گا نا جے پیغمبر دیاں گلنا منانگے پھر ہی پیغمبر دے قدمہ دے نشانات دے پیچھے چلیا جائے گا جے اپنی خوشی نو اپنی غمی نو دین دے مطابق کریں گا تے حسینی بھی تو تاں بنے گا جے اپنیاں اداماں بھی حسین والیاں بناویں گا ایمیں حسینی نہیں بنیا جاندہ گلاں دے نال حسینی میں حسینی پیارے حسین نے صحیح البخاری دی مجمع الزوائد دی جامع الترمذی دی مسند احمد دے اندر حدیث موجود ہے صحیح مسلم دے اندر کہ پیارے حسن تے حسین نے محبوب پیغمبر نے 10 محرم دا روزہ نہیں چھڑیا تے تو سبیلاں لاؤں ٹرے آئے نماز تو پڑھی نہیں تے سبیلاں لاؤں دے آئے حسین نے تے نماز جدو کربلا دے میدان دے اندر ادوں بھی اثر دی نماز نہیں چھڑی تے تو پڑھی کیڑی ہے حسینی ہے مینوں اے تے دس اگر تو حسینی ہے تے اپنے آپ نو اگر حسینی کہلوانا ہے اگر حسینی بننا ہے تے پھر حسین دیاں جڑے حسین نے کام کیتے نے حسین نے 5 وقت دی نماز چھڑی نہیں تینوں بھی پھر 5 وقت دی نماز پڑھنی پوے گی تے سبیلہ نو چھڑ کے 10 محرم نو تے روزہ 10 محرم دا رکھنا پوے گا پھر تو حسینی کہن دا حقدار ہے اور حسینی کہنوان دا بھی حقدار ہے اگر تو پیغمبر دے صحابی سیدنا حسن تے حسین دیاں اداماں تے انہاں جڑے کام کیتے نے انہاں تے عمل نہیں کردا پھر تو حسینی نہیں کچھ ہوتے ہو سکنا ہے پر حسینی ہو سکدا نہیں ہو سکدا آمینہ دے لال علیہ السلام دے صحابی حسین ابن علی سونا نبی دا جو لالے رب نو شان دیتا بڑائی کمالے آپ سرکار نو موڑیاں تے چاوندے متھا چم دے تے نالے سینے نال لاوندے
واہ حسن تے حسین تیرے نصیبے دا کیا کہنا آپ سرکار نور موڈیاں تے چام دے متھا چوم دے تے نالے سینے نال لام دے اللہ اکبر اللہ اکبر حسن سونا حسن سونے وال ویکھ کے سونا حسن سونے وال ویکھ کے سونا مسکراوندا سرکار بڑے خوش ہوندے ویکھ کے ایدا جمالے اللہ اکبر اللہ اکبر اسوا حسینی لوگو اسوا حسینی لوگو جویں قرآن کہندا لقد کان لکم فی رسول اللہ اسوۃ حسنہ پیغمبر دی زندگی ایک بہترین نمونہ ہے پیغمبر دی زندگی میرے تے تیرے واسطے ایک بہترین آئیڈیل تے نمونہ ہے اے شاعر نے بڑی سونی شاعری تے ترجمانی کیتی ہے اسوا حسینی لوگو سانو اے سبق سکھامدا دین پھیلاؤ منو حکم قرآن دا اسوا حسینی حسینی والے کم اسوا حسینی لوگو سانو اے سبق سکھامدا دین پھیلاؤ منو حکم قرآن دا شرک بیزار نہیں دید و آل دا شرک بیزار نبی دی جو آل دا رب انو دیتا شان کمال دار آمینہ دلال علیہ السلام دے صحابی سیدنا حسن تے سیدنا حسین جنتی نوجوانہ دے سردار نے تے ماں اینا دی جنتی عورتاں دی سردار اس واسطے جدو غالباً یمن فتح ہویا غالباً تے ادو مال غنیمت آیا نا تے سیدنا عمر نو سیدنا عبداللہ نے پھر کیا ہے کہ سیدنا حسین نو ہزار درم دیتے نے تے اپنے پتر نو 500 دیتا ہے اوتھے بھی سیدنا عبداللہ عمر رضی اللہ تعالیٰ نے یہی گل کیتی ہے کہ او دے ورگا تیرا نانا نہیں نانی نہیں ماں نہیں باپ نہیں پیغمبر دے صحابہ دا بھی انہاں نال کنا پیار ہے کس قدر پیار ہے اور سانو بھی چاہیے کہ اگر آج اسی کہنے اسی حسینیاں پھر حسین دے اسوائے او دی جڑی زندگی دے نمونے نے اونا دی جڑی زندگی ہے اونا دے نقش قدم تے سانو چلنا پوے گا پھر اسی حسینیاں خالی کہن نال حسینی نہیں بنیا جاندا عمل کر کے پھر بنیا جاندا ہے علامہ اقبال بھی کہہ گیا نا چھوڑ دے دو رنگی یک رنگ ہو جا یا سراسر موم ہو جا یا سراسر سنگ ہو جا اوے کسے دا نہیں بندا تے اپنا تے بن اپنے جناب پیغمبر علیہ السلام دے صحابہ نال محبت کرنا تے پھر دل نال کر جو انہاں نے کام کیتے نے او کر جڑے انہاں نہیں کیتے اپنے کولو دین دے اندر ایجاد نہ کر میں اللہ کولو دعا کرنا ہاں کہ اللہ صحیح معنیاں دے اندر سانو اہل بیت دی محبت اور پیار نصیب فرمائے وآخر دعوانا ان الحمدللہ رب العالمین.